تمام دوست درویش السلام علیکم ورحمۃ اللہ۔ خصوصی اعلان سماعت فرماؤ۔ مانگا منڈی مرکز دی جب تک تعمیر مکمل نہیں ہوندی تمام دوست احباب کسی ہور جگہ دے اتے تعمیر دے اندر چاہے مدرسہ ہوئے یا مسجد تعاون نہ کرن، کسی ہور جگہ دے تعمیرات وچ حصہ نہ پاون۔ مرکز دی تکمیل بہت ضروری ہے، جس طرح کہ تمام دوست بخوبی سمجھتے ہو، لہذا جتنا تعاون ہے اس دا رخ ادھر موڑو تاکہ جلدی نال مکمل ہوئے۔ تمام دوست السلام علیکم ورحمۃ اللہ۔ فضل احمد چشتی، سندر لاہور۔